باقی اللہ خیر سکھ رکھے جی۔ ہور جی، آ میں تھلے اتر گیا جی۔ آ ویکھو، مجھ دی پھوسی نہیں ہوندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تگڑے ہو؟ فٹ ہو؟ فاٹ ہو؟ اج جی پچھلی جیہڑی ویڈیو اسی بنائی سی، سانوں تسی بڑا اچھا رسپانس دتا اس ویڈیو دے وچ۔ اتنا سکون۔ اس ویڈیو نوں بڑے ویو ملے جی۔ نہیں، جھوٹ بول رہا ہے۔ ساڈا دل اینا خوش ہویا، بہت خوش ہویا ساڈا دل، ٹھیک۔ اب تو سچ بول دے۔ جی تے ولاگ بنا رہے آں۔ ایندا ایہہ ہے کہ جی اسی صبح جانا ہے میچ کھیڈن آپدا، ٹھیک ہو گیا، کرکٹ دا، تے اوہدے چ تہانوں پنڈ دی مستی وکھائی جاوے گی۔ آ عرفان بھائی آ گئے نیں ساڈے کیمرے تے، ٹھیک ہو گیا۔ سانوں بھل گئے جی۔ آ فیصل بھائی وی آ گئے نیں، ٹھیک ہو گیا تے اسی گیم کھیڈ رہے سی کرکٹ۔ ہاں جی، تے ابے جلدی بول، کل صبح پنویل نکلنا۔ ملک بھائی، آپ کدھر جا رہے ہو یار؟ ادھر آؤ نا یار۔ اپنی دکان کے اندر۔ اچھا، ہم دکان پہ آ رہے ہیں، دکان پہ ویڈیو بنا رہے ہیں۔ بھیا، کچھ نہ کچھ تو گڑبڑ ضرور ہے۔ کم آن۔ السلام علیکم گائز، جیسا کہ آج اتوار کا دن ہے، آپ پیچھے ویو دیکھ رہے ہیں، صبح کے تقریباً 6:15، 6:30 ہو رہے ہیں۔ ہم ایک لڑکے کے ساتھ کرنے جا رہے ہیں پرینک، وہ اس ٹائم سویا ہوا ہے، ہم اس کے ساتھ کریں گے پرینک۔ ایہہ نالے اکھاں خراب والا وائرس آیا کھڑا ہے، ہاں۔ تھک ملنگے نوں وی وائرس لگ چکیا۔ یہ ہمارے یہاں تھک ملنگا، ملنگا صاحب ادھر آنا۔ صرف میں تے نیمی محفوظ ہے کیا؟ تو کیا ناچوں میں؟ آج ہمارا میچ بھی ہے، آپ کو وہ بھی دکھائیں گے۔ جا رہیا منا پیا ستا تے کھپ پانی اوہدے نال۔ A few moments later. Faisal بھائی ہوری آئے نیں مینوں اٹھان واسطے۔ توبہ، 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 سارا موڈ خراب کر دیا۔ تے اٹھایا تے ہن اسی چلے آں جی کھیڈن۔ تے ولاگ ساڈا ہن سٹارٹ ہے جی، ٹھیک ہو گیا۔ ہن اسی کھیڈن جا رہے آں تے باقی تہانوں جا کے اوتھے وکھانے آں جی کی کھیلنے کی نہیں۔ یہ ہم نے شارٹ کٹ راستہ لے چھڈا ہے۔ کیا بولا تو نے؟ آ جی گراؤنڈ جا رہے آں اسی، ٹھیک ہو گیا۔ ارے تو جا رہی۔ تے باقی اللہ خیر سکھ رکھے جی۔ ہور جی، آ میں تھلے اتر گیا جی۔ آ ویکھو، آ سارے نال گارا بنیا سیگا، آ پھڑاں واسطے۔ اچھا۔ ایہہ پھڑ ایہہ چیز ہے کہ نا جی، آ جیہڑے دھائی نہیں ہوندے۔ اچھا، ہم کو سکھا رہا ہے۔ جیہڑے آ رائس ملاں ہوندیاں نیں، رائس ملاں، اوہناں دے پھڑ بنے ہوندے نیں۔ یہ تو لیٹسٹ نیوز ہے۔ تے اوہناں واسطے پھڑ ہوندے نیں تے اوہناں دے مٹی تے گوبری۔ گوبری مطلب کہ ایہہ چیز ہے۔ ٹھیک ہے، سمجھ گیا۔ کہ جیویں اپنا ہم معلوم ہے، تیرے باپ کو مت سکھا۔ مجھ دی پھوسی نہیں ہوندی۔ اے چپ ہے۔ اوہ ہے جی گوبری۔ زور زور سے بول کے لوگوں کو اسکیمیں بتا دے۔ A few moments later. اج اسی گراؤنڈ وچ آ گئے تے ہن میچ سٹارٹ ہو گیا، ٹھیک ہے، ہو گیا۔ تے تہانوں تھوڑے سین وکھاواں گے میچ دے، تے میچ ساڈا سٹارٹ ہے، سارے بالنگ کر رہے نیں، بیٹنگ کر رہے نیں، ٹھیک۔ At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set the rewind. And I اج ساڈی ٹیم چلی گئی جی فیلڈنگ کرن، ہن دوسری ٹیم آ گئی ہے بیٹنگ تے، ٹھیک ہو گیا جی۔ تے ہن ایہناں دی وی بیٹنگ وکھائی جائے گی انشاءاللہ تہانوں۔ Happening. I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. نہیں، قابو ہے، ہن قابو ہے، چل۔ اب میچ جیت گئے جی دونوں۔ ہم جا رہے ہیں اب گھر کو۔ I sit here looking for an answer. Maybe the biggest question was in the last do. You gave me the soul I have today. Without you, I never could have moved away. But now I see what you teach. I do believe I always should have stayed. Yeah. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day. ایسے بندے سکول چ کہندے بندے نیں، یار، ہمارے گھر کے سامنے ٹویا ہے، نہ لانگھا جا رہا ہے، نہ ٹاپا جا رہا ہے۔ ٹاپا جا رہا ہے۔